خطے وچ لڑائی روکنا ضروری اے، دنیا جنگل دے قانون ول واپس جان دے خطرے توں دوچار اے۔ مشرق وسطیٰ وچ ہور کشیدگی غیر دانشمندانہ ہووے گی۔ چینی صدر شی جن پنگ دی روسی صدر پیوٹن نال گل بات۔ روسی صدر دی چینی ہم منصب شی جن پنگ نال ملاقات۔ جامع سٹریٹجک روابط دے اعلامیے سمیت 20 MoUs تے دستخط۔ روسی صدر پیوٹن نے آکھیا، روس تے چین دے تعلقات عالمی استحکام وچ مددگار ثابت ہو رہے نیں۔ مشرق وسطیٰ دے بحران دے وچکار روس اک قابل اعتماد توانائی فراہم کنندہ اے۔ روسی صدر دی چینی صدر نوں اگلے سال دورہ روس دی دعوت۔ پاکستان ون چائنا پالیسی اتے پوری طرح کاربند اے، امن لئی علاقائی ملکاں دے نال مل کر کم کراں گے۔ نائب وزیراعظم اسحاق ڈار سینیٹ وچ اظہار خیال، آکھیا، پاکستان تے چین دے وچکار مضبوط شراکت داری قائم اے۔ چین نے ہمیشہ پاکستان دی سلامتی تے خود مختاری دی حمایت کیتی۔ سی پیک فیز 2 آغاز ہو چکیا، توانائی منصوبے دی حصہ نہیں۔ ایران دے کول محدود ویلا اے، معاہدہ نہ ہویا تے دوبارہ حملہ کر سکدے آں، امریکی صدر ٹرمپ دی اک وار فیر دھمکی۔ واشنگٹن گل بات کردے ہوئے آکھیا، شاید جمعے یا ہفتے نوں یا فیر اگلے ہفتے دے شروع وچ حملہ کر سکدے آں۔ ایران نوں اک وار دھچکا دینا ہووے گا۔ ایران نوں جوہری ہتھیار رکھن دی اجازت نہیں دتی جا سکدی۔ ٹرمپ دی وائٹ ہاؤس وچ قومی سلامتی ٹیم دے نال ہنگامی میٹنگ، ایران جنگ دی صورتحال توں متعلق مختلف آپشنز تے غور۔ امریکہ نے دوبارہ حملہ کیتا تے ہور سرپرائز دیواں گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے امریکہ نوں خبردار کر دتا، آکھیا، جارحیت دوبارہ شروع کیتی گئی تے جنگ وچ جو کجھ سکھیا اے واپس اس دے نال حیرت انگیز وار کراں گے۔ نائب وزیر خارجہ کاظم غریب آبادی نے آکھیا، امریکہ دھمکی نوں امن دے موقعے دے طور تے پیش کر رہیا اے، ایران کسے وی فوجی جارحیت دا مقابلہ کرن لئی تیار اے۔ سٹی کورٹ کراچی وچ ڈرگ ڈیلر انمول عرف پنکی دا جسمانی ریمانڈ دین دے خلاف نظرثانی دی درخواست دی سماعت۔ عدالت دا ڈپٹی پبلک پراسیکیوٹر نوں نوٹس، وکیل سرکار توں 22 مئی تک جواب طلب۔ وفاقی حکومت نے عید الاضحیٰ اتے تن چھٹیاں دا اعلان کر دتا۔ 26، 27 تے 28 مئی نوں عید دی تعطیلات ہوون گی۔ کابینہ ڈویژن نے نوٹیفکیشن جاری کر دتا۔